خدا دے کامل جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں میں جا کے پوچھیا اماں غلیمہ میرے نبی جا کوئی سوڑا ہووے جواب ملیا او ایسے کملا جواب ملیا او ایسے کملا اے ہو جیا جمیا کسے لال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں لکھا موسیٰ تے منڑ والے کروڑا عیسیٰ دے چھاڑ والے میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں میں نہیں کہندہ سبحان اللہ ماشاءاللہ کہو ساری سبحان اللہ ماشاءاللہ یعقوب قمر صاحب لے گئے اللہ پاک ان جزائے خیر عطا فرمان میں وہ مزاج نہیں رکھتا کہ اچھی سبحان اللہ کہو ماشاءاللہ کہو نہیں اگر میرے پیغمبر دی محبت دل دے اندر رکھ دے ہوتے خود بخود انشاءاللہ سبحان اللہ کہو گے دو شعر سنا کے انشاءاللہ اجازت چاہندہ جیڑے پاسے کن میں لاوا چرچے تیرے نے سوڑے تیرے نے اللہ تھوڑی محبت قبول فرمائے جیڑے پاسے کن میں لاوا چرچے تیرے نے سوڑیا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سوڑیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے میں کن تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں تیرے رب نے عرش تے ویکھیا تینوں تیرے رب نے عرش تے ویکھیا تینوں تیرے رب نے عرش تے ویکھیا تیرے رب نو تیریاں چاواں چرچے تیرے نے سونیا تیرے نے آخری شعر دے میرا سلام ہے محبت درکار دوڑنا ہے ماشاءاللہ سبحان اللہ نہیں کہنی جدو میرے پیغمبر دا شعر پسند ہے پھر سبحان اللہ کہنی ہے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا آئے تانے تیریاں اداواں چرچے